جب کوئی عورت یہ کہتی ہے نا کہ دنیا کے سارے مرد ایک جیسے ہوتے ہیں، جی ہاں۔ تو اس بات کا مطلب یہ نہیں ہوتا کہ اس نے دنیا کے سارے مردوں کو آزمایا ہے، بلکہ اس کی بات کا مطلب یہ ہے کہ جس شخص کو اس نے آزمایا ہے، وہ شخص ہی اس کی دنیا تھی۔ اور بھائی جان، کہ اسی تہہ تائیں ونج کے ویکھ لیا انہاں دی ذات نوں سجن نی جھا کے۔ ہائے ہائے۔ اسی تہہ تائیں ونج کے ویکھ لیا انہاں دی ذات نوں سجن نی جھا کے۔ ٹھڈے پگ نوں مرنوں راہندے نہیں ایہہ اپنی آئی تے آ کے۔ ہائے ہائے۔ اور نواں روز شریف شکار کرن سروں شرم دی چادر لاہ کے۔ بھائی جان، انہاں کیڈے کیڈے شیر کہا چھوڑن چٹے دیہہ نوں گھر سدوا کے۔ ہائے ہائے ہائے۔ اور شبیر، کہ رکشے رک جاندے، سجن وی چھڈ جاندے، جداں پیسے مک جاندے۔ ہائے ہائے ہائے۔ جیو، زندہ باد بھائی، زندہ باد۔